سنے نبی سنگا نہ آوے تے تو صلی اللہ علیہ وسلم پڑھے، تیرا منہ صاف ستھرا ہوئے، تیرا وجود صاف ستھرا ہوئے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ غلاموں تے جہے غلام نے نبی سنگ نام دی عزت کی ہے اللہ کریم نے اونچا مقام عطا فرمائے، اونچی شان عطا فرمائیے۔ میں حدیث نے اندر پڑھیے حضرت موسیٰ علیہ السلام دے زمانے دا ایک شخص تھا، موسیٰ علیہ السلام دا ایک امتی ہے، نبی پاک علیہ السلام دے غلاموں جائے 200 سال اللہ دی نافرمانی کی تھی، جائے 200 سال تک اللہ دی نافرمانی کی تھی ہے۔ جے ویلے او مر گیا، لوگیں گوارا نہ کیتا کہ ہی نہ جنازہ پڑھوں، لوگیں گوارا نہ کیتا کہ ہی کو کفن پاؤں۔ نبی پاک دے غلاموں ہوں حالت دے چاہتے روڑی تے جا سکوں میں حضور دے غلاموں حضرت سیدنا موسیٰ علیہ السلام کو اللہ تعالیٰ نے وحی فرمائی، ارشاد فرمائے موسیٰ علیہ السلام میرا ایک دوست وصال فرما گئے، میرے ایک دوست دی وفات دی گئی، میں چاہنا لو تسا خود تشریف گئے مولیو ہوں گا کفن دفن بھی تسا کرنے ہوں گی نماز جنازہ بھی تسا پڑھنی ہے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام تھے پہنچے ان بندے کو جن دے متعلق اللہ کریم نے فرمایا کہ میرا دوست وفات پا چکے، میرا یار وصال کر چکے۔ حضرت موسیٰ علیہ السلام نے لکھا جو صحیح وہ بدکار انسان ہوئے، وہ خطا کار انسان ہوئے، لیکن فرمائے اللہ دے ہی کم دے وچ حکمت ہے، آپ نے نبوت علی ہتھے نے ناروں کو گسل لیتے، آپ نے رسالت علی ہتھے نے ناروں کو کفن پوے، اعزاز دے ناروں کو دفن کیتے، لیکن رب العالمین دی بارگاہ دے وچ عرض کیتے ہیں مالک و مولا تیرا حکم سر رکھی دے، تیرے حکم دے مطابق میں عمل کیتے، لیکن میرا اللہ سے یہاں میری ساری امت آگے کہیے کہ بدکار ہا، اے سیاہ کار ہا، اے خطا کار ہا، مخلوق ہی کرو پریشان ہے، یا الہ العالمین تیرا راز ہے، کیڑا عمل تے کو پسند ہے کہ نبی کو فرمائی جو ایک کو سن کیڑا عمل تے کو پسند ہے جو تیا کہ کو نبی غسل لے وے ہیدا کیڑا عمل تے کو پسند ہے کہ رسول دے وقت دے رسول دی ذمہ داری لاتی ہے کہ ان دی نماز جنازہ ادا کرے، عزت دے نالی کو دفن کرے۔ نبی پاک دے غلاموں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا موسیٰ علیہ السلام بے شک اے بندہ میرا نافرمان ہے، اے خطا کار ہے، اے سیاہ کار ہے، لیکن ہیندا ایک عمل میں کنے موجود ہے، ہیندا ایک عمل اے جا سونا عمل جڑا لوگے کنو پوشیدہ ہا، لوگے دے نظرے کنو اوٹھر ہا، ہیندا ایک نیک عمل میری بارگاہ دے وچ موجود ہے جن دی وجہ تو میں دی اتنا عزت کرائیے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی اللہ کریمہ وہ ہیندا سونا عمل سبحان اللہ کچھ میں چاہتا ہوں جو میرے بھتریجے بھی ہیں عالم دین ہیں اللہ انہیں جو مردراز فرماوے سونے نبی سیدہ میلاد شریف بیان بیٹھ کرن دیان تے میرا دل کتے جو میں سونے نبی سیدہ میراج شریف تو تے میں ایک آغاز کریں دا پیان جو تو آپ کو پتہ لگے جو اثر نبی سیدہ نام دی شان ہے تا نام والے دی کیا خیال سے ہاں سنا صرف اے سمجھو سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ غلام اللہ تعالیٰ نے ارشاد فرمایا موسیٰ علیہ السلام اندہ ایک عمل میں کنے ایسا موجود ہے جہاں دی وجہ تو میں اندے ہوتے اتنا کرم کر چھوڑیے اندے ہوتے اتنا فضل تے رحمت کیتی ہے کہ اپنے وقت دے نبی کو حکم دیتے کہ تو ساں غسل لے ہونا ہے، تو ساں کفن پاواں ہونا ہے، تو ساں عزت دے نال دفن کرنا ہے۔ سرکار مدینہ علیہ السلام دے غلاموں حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی ہے میرا مولا کریمہ میں کو دستا صحیح نہ سونا عمل کے رہے۔ اللہ پاک نے ارشاد فرمائے حلیت الاولیاء و طبقات الاسفیاء دے اندر خصائص کبرا دے اندر حدیث موجود ہے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں اللہ تعالیٰ نے ارشاد فرمائے موسیٰ علیہ السلام اندہ عمل اے ہے کلما نشرت توراتا اے بھاویں گناہ گار ہاں لیکن کدہیں دل کریں دا ہس رات کو اٹھی تے تہاڈی تورات دی تلاوت کریں۔ اے موسیٰ علیہ السلام کہیں والے دل کریں دا ہس کہ میرے نبی موسیٰ علیہ السلام تے جو کتاب نازل تھی یہ تورات دی میں زیارت کراں ہوں دی تلاوت کراں۔ اے موسیٰ علیہ السلام کلما نشرت توراتا اے کہیں والے تورات دی تلاوت کریں دا تورات کو کھلیں دا تے تورات دے وچ میں اپنے محبوب دا نام لکھیا ہویا ہے، میں اپنے محبوب دا نام لکھیا ہویا ہے اسم محمد صلی اللہ علیہ وسلم
تورات دے اندر بھی لکھا ہویا ہا. اللہ کریم نے فرمایا وَنَظَرَ إِلَىٰ اسم محمد صلی اللہ علیہ وسلم. اے تورات جو کھلندہ ہا تے میرے محبوب دا نام نظر انداز فَقَبَّلَهُ وَوَضَعَ عَيْنَهُ. وہ محبت مصطفیٰ دے وچ وہ کتاب کو چاوے ہا تے نبی سین دے نام کو چوم تے اکھی تے رکھیندا ہا. نبی سین دے نام کو چومدا بھی ہا اپنے اکھی نال لیندا ہا. اے موسیٰ علیہ السلام ہندی نیکو میں کو اے جی پسند ہے ہندہ اے عمل میں کو اے جا پسند ہے. میرے محبوب دے نام دی عزت کیتیس, میرے محبوب دے نام دی تکریم کیتیس, میرے محبوب دے نام دا احترام کیتیس. اے موسیٰ علیہ السلام ادب مصطفیٰ دی وجہ تو نبی پاک دے نام دی ادب دی وجہ تو میں دے 200 سال دے گناہ معاف کر چھوڑیم, 200 سال جا خطاوہ معاف کر چھوڑیم. اور اللہ تعالیٰ نے ارشاد فرمایا موسیٰ علیہ السلام 70 حورے دنال مہندہ نکاح کر چھوڑیے. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہن نتیجہ تساں کڈنے موسیٰ علیہ السلام دا امتی ہوئے, سبحان اللہ, نبی سین دے دور تو پہلے دا ہوئے, موسیٰ علیہ السلام دا امتی ہوئے. او اپنے نبی دی کتاب دے وچ اساڑے نبی سین دے نام کو دیکھے محبت وچ آتے نبی سین دے نام کو چومے. اللہ تعالیٰ ان دے ہوتے تا اتنا کرم فرما دے دے کہ 200 سال دے ان دے گناہ معاف کر دے دے. تے جڑا کلمہ بھی محمد مصطفیٰ دا پڑھتا ہوئے, جڑا دین بھی نبی سین دا رکھیندا ہوئے, جڑا اسلام بھی نبی سین دا رکھیندا ہوئے, جڑا غلام بھی محمد مصطفیٰ علیہ السلام دا ہوئے, او نبی کریم علیہ السلام دے نام کو بوسا دیندہ ہو سے. اللہ تعالیٰ ان دے ہوتے کتنا رحمت نازل فرمیندہ ہو سے, رب العالمین ان دے ہوتے کتنا فضل فرمیندہ ہو سے. حضور علیہ السلام دے غلاموں ایتا نام دی شان ہے, ایتا نام دی شان ہے, نالے دی کیا شان ہو سے. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم